لا يسمعون فيها لغوا
ذریعہ بھی طریقہ بھی میں آپ
سکھلایا ہے اور اس کتاب نے اندر سکھلایا ہے کہ جس کتاب نو لا ریب کتاب آکھیا گیا ہے جس کتاب دے اندر شک دی گنجائش کوئی نہیں بھول دی گنجائش کوئی نہیں رجوع کرن دی گنجائش کوئی نہیں معذرت کرن دی گنجائش کوئی نہیں نوے
کوئی دنیا دے معاملے دے اندر ہاں نہیں ملائی
ਜਾ ਕੇ ਮਨੋਤੀਆਂ ਵੀ ਕਰਨ ਉਹਨਾਂ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਵੀ ਰੱਖਣ
خدمت کر رہے ہیں یہ دین دی خدمت نہیں شیطان دی خدمت ہے شیطان دا مذہب ہے شیطان دا مسلک ہے اللہ دی کتاب والا مسلک اور شہید جیڑا ہے وہ تے یہ کہہ رہا ہے کہ جنت میں جا کے اوتھے بول رہا ہے دنیا میں نہیں بول رہا اور دنیا دا بڑا ہی کوئی مضبوط مذہب ہے بڑا ہی مضبوط کوئی مذہب ہے جتنا لا یعنی اور جتنا بے دلیلا اور جتنا بے سنگا مذہب اے مذہب عقیدہ حیات النبی آلا اتنا دنیا تے کوئی بھی اتنا کمزور مذہب کوئی نہیں کیونکہ قرآن مقدس نے اللہ نے اصحاب رسول دو
ਵੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਨਿਕਲਿਆ ਕਰਦਾ ਹੁਣ ਸਾਰੀਆਂ ਹੁਜਤਾਂ ਵਾਜ਼ੇ ਹੋ ਗਈਆਂ ਸਾਰੇ ਹੁਜਤ ਤਾਮ ਹੋ ਗਈ ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਐਲਾਨ ਕਰਦਾ ਕਿ ਹੁਣ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਔਰ ਇਹ ਚੀਜ਼ ਪੈਗੰਬਰ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਮਿਲਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸੁਨਨਤ ਬਣ ਕੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਾਰੀ ਹੋ ਗਈ ਔਰ ਸੁਨਨਤ ਦੇ ਵਿੱਚ ਕੀ ਆ ਕਿ ਹਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹਨੀ ਤੇ ਫਾਤਿਹਾ ਵਿੱਚ ਕੀ ਆਉਣਾ ਗੈਰਿਲ ਮਗਜ਼ੂਬੀ ਅਲੈਹਿਮ ਗੈਰਿਲ ਮਗਜ਼ੂਬੀ ਅਲੈਹਿਮ ਕੁੱਲ ਜੁਜ਼ ਦੇ
الصفات كريم الأداء
والصلاة پسند ہے اور
انسان دی تربیت دا جو طریقہ اللہ دا پیغمبر لے کے آندا ہے او طریقہ بھی اللہ دی ہی پسند ہوتا ہے سمجھو کہ پیغمبر صورت اور سیرت دے لحاظ نال اللہ دا پسندیدہ ہوتا ہے پیغمبر اپنی مخاطب قوم دے سامنے جو بول بولدا ہے جو حرکت اور سکون ظاہر فرمائیدا ہے وہ پیغمبر دی اپنی ذاتی پسند نہیں ہوتی بلکہ اللہ دی پسند ہوتی ہے اللہ دی پسند دا مجموعہ بن کے پیغمبر قوم دے سامنے تشریف لے آتا ہے اس پیغمبر دی تشریف آوری دا مقصد یہ ہوتا ہے تاکہ او قوم ساری دی ساری اللہ دی نظر دے اندر پسندیدہ بن جائے قوم دا ہر فرد اللہ دی نظر دے اندر محبوب بن جائے پسندیدہ بن جائے تاکہ دن قیامت دے اللہ دے عذاب جہنم تو بچ جائے اور اللہ دی جنت دا مستحق بن جائے جس قوم نے پیغمبر دی ہر ادا نو پسند فرمایا دنیا تے ذلیل ہون دیتا ہے اور نہ ہی آخرت وچ انہاں نوں ذلت دا سامنا کرنا پونا ہے اس قوم نوں اللہ نے دوہاں جہاناں دے اندر عزت اور کامرانی نصیب فرمائی ہے جس قوم نے اللہ دی پسند نو ٹھکرایا اس قوم واسطے پھر اللہ نے یہ فیصلہ فرمایا لعنو فی الدنیا والآخرہ اس قوم تے اللہ نے دنیا تے بھی لعنت فرمائی آخرت تے بھی اللہ نے لعنت فرمائی کیونکہ اللہ دی پسند نو پسند کرنا اے اللہ دی رحمت اللہ دی پسند نو ٹھکراونا اے اللہ دی لعنت ہے چونکہ پیغمبر صورت اور سیرت دے لحاظ نال اللہ دا پسندیدہ ہوتا ہے مقرب ہوتا ہے برگزیدہ ہوتا ہے تے اللہ دی پسند نو اگر پیغمبر دا بیٹا بھی نہ پسند چکے اللہ دی پسند نو پیغمبر دا باپ بھی اگر نہ پسند چکے تو اللہ کریم اس دے اوپر بھی دنیا اور آخرت کی زندگی دے اندر لعنت فرما دیتا ہے بلکہ اللہ اس نو دنیا تے ہی اپنے عذاب دے اندر مبتلا کر دیتا ہے پھر ایسے آدمی بھی دن قیامت دے نجات کی اللہ کوئی گنجائش باقی رکھتا نہیں ہے اس واسطے
اللہ دا جو پیغمبر بھی اپنی قوم دا اپنی امت دا رہبر اور رہنما بن کے تشریف لے آئے اس پیغمبر نے اللہ دی پسند دے مقابلے دے اندر ہر رشتہ چھوڑ دیتا ہے ہر تعلق توڑ دیتا ہے مگر اللہ دی پسند رو اس چھوڑیا نہیں کیوں اگر وہ اللہ دی پسند رو چھوڑ دیتا تو پھر پیغمبر پیغمبر بڑھ کے رہ سکتا نہیں ہے تو جس طرح پیغمبر اللہ کی پسند کو چھوڑ کے منصب نبوت تو محروم ہو جاتا ہے انہی قوم کا کوئی فرد اگر پیغمبر کی پسند کو ٹھکرا دیتا ہے تو وہ انسانیت جو خارج ہو جاتا ہے وہ اللہ کے کاغذ بندہ سلیمن کے قابل نہیں رہتا جنہاں لوکاں نے ٹھکرایا انہاں نو اللہ نے فرمایا اولئک کل انعام بل ہم اصل یہ جانور نال بھی بدترین ہے کیوں بھائی جانور نو میں اللہ نے جس فطرت تے پیدا کیتا ہے وہ اپنی فطرت تے قائم ہی مگر یہ بندہ سڈا کے اپنی فطرت تے قائم نہیں اس واسطے اللہ کریم نے اے اپنی پسند دا سلسلہ اختتام اور اتمام پذیر فرمایا سید الانبیاء فخر الانبیاء محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دے وجود باوجود تے اور اللہ نے اعلان فرمایا کہ اے میرا پیغمبر جڑا تشریف لے آیا ہے اے میں اللہ دا انتہائی درجے دی پسند دے اور جڑا تہاڈی اصلاح و تربیت دا نسخہ لے کے آیا ہے وہ ہے قرآن کلام اللہ اے بھی انتہائی درجے دی میں اللہ دی پسند بن کے آیا ہے اور نہ میرے محمد دے نال دا کوئی دوسرا آ سکدا ہے اور نہ ہی ساڈے قرآن دے نال دی کوئی دوسری کتاب آ سکدی معلوم ہویا ہن اگر محمد مصطفیٰ کی صورت تے سیرت رو کوئی اگر نا پسند کرے سی تو اس دے نال دا بد نصیب بھی ہور کوئی نہیں جنہاں لوکاں نے اللہ دے پیغمبر دی سیرت اور راہ ہدایت نو پسند فرمایا انہاں نو اللہ اج پسند کرے گا کہ اگر انہاں دے کول بشری تقاضے نال کوئی چھوٹی موٹی کوئی سستی لغزش غفلت ہو بھی جائے تو اللہ خود اپنے محبوب نو فرمیندا ہے میرا سونا محمد پاک انہاں لوکاں نو چونکہ میں اللہ نے پسند فرمایا ہے انہاں دے کولوں اگر کوئی غلطی ہو بھی جائے تو تو میرا سونا محمد انہاں دے نال ناراض نہ ہوئے انہاں نو چھڑکیا نہ کر بلکہ اے اگر کوئی غلطی کرنی پہے تو میں اللہ انہاں دی او غلطی غلطی لکھ دئی برکت نال میں اللہ انہاں دے نال نال گناہ مٹا چھڑے یار پکھا بند ہو سکتا ہے سن
ربی تے نہیں لگ رہے اللہ دے پیغمبر نے آ کے جدوں اللہ دی پسند دا اظہار فرمایا اللہ کریم نے فرمایا اپنے ہر پیغمبر نو کہ تسا میری پسند دا اظہار تے اعلان سب تو پہلے اپنے گھر وچ شروع کرنا ہے جب تک تسا گھر وچ کامیاب نہ ہو اس وقت تک تسا بہر کامیاب نہیں ہو رہے سوہنے محمد مصطفیٰ کو بھی اللہ کریم نے فرمایا انزل عشیرتك الاقربین سب تو پہلے جا کے انہاں میں اللہ دا پیغام سناونا ہے تا اپنے قریبی رشتہ داراں نوں سنا تاکہ بہر دے کوئی افراد تواڈے اُتے اے اعتراض نہ کرن کہ ہے تو اللہ دا پیغمبر اپنے گھر ایک تیرے خلاف پہ کردار چلتے ہیں تے تو سانوں کی دے سب جامل آ گیا جی عام طور تو سب لوگ بھی آتے ہو مولوی صاحب پہلے اپنے اُتے تف عمل کر کے بھی کھا نہ تے پیچھے سب مسئلہ سمجھا ہوں مولوی صاحب جو آکے بھائی ٹی وی گھر نہ لایا کرو ڈرامے دھیاں نوں پیراں نوں نوجوان بچیاں نوں نہ وکھایا کرو گناہ ہے مولوی صاحب انہوں نے اپنی چھت تے ڈش ٹنگیا میں ہو گئے میں تو صحیح اعتراض کر رہا کہ نہیں کر رہا اس واسطے اللہ نے اپنے پیغمبر نو فرمایا سب تو پہلے اپنے گھر میں تو تبلیغ شروع فرما اللہ دا ایک پیغمبر آیا اس نے گھر وچ تبلیغ شروع کر سب تو پہلا جڑا مسئلہ اللہ دے پیغمبر نے اپنے گھر وچ بیان شروع کیتا ہے تو معلوم ہوتا ہے میں چونکہ پہلے تو انہوں سمجھایا ہے کہ پیغمبر دا وجود بھی اللہ کی پسند ہوتی ہے اور جڑا منصب رسالت پیغام رسالت پیغمبر لے کے آتا ہے وہ بھی اللہ دی پسند ہوتی ہے ہوں دیکھو جڑا پیغام اللہ نے پسند کر کے پیغمبر نو دیتا ہے وہ پیغام پیغمبر اپنے گھر وچ بھی بیان کرنا ہے یا لے من تعبدو
ਸਾਡੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਆਉਣ ਵਾਲੀ ਕਿਤਾਬ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਪਸੰਦ ਹੈ ਹੋਰ
انہاں دے مقابلے دے اندر جیڑا مذہب دنیا تے ہو سی وہ اللہ دی پسند نہیں آنی تے جیڑا مذہب اللہ دی پسند نہ ہوئے او دے اوتے اللہ دی وی لعنت تے اللہ دے فرشتیاں دی وی دلیل دیتا ہے محمد الرسول اللہ
تو علاوہ الہ کیوں نہیں ہو سکتا او تی دلیل میرا محمد رسول اللہ یعنی کیا مطلب ہے اللہ کریم فرمائدا میرے محمد رسول اللہ دے نال دا سونا مینوں دنیا تے وکھا دیو میرے محمد دے نال دی صورت والا دنیا تے وکھا دیو جے میرے محمد دے نال دا سونا دنیا تے نہیں مل سکدا تبر مننا پگنا ہے جے محمد مصطفی دے نال تدعا کوئی نہیں ہے اے محمد مصطفی دے الہ دے نال دی ہو زندگی
قليل ہو سکنا نہیں جدا بندہ اللہ دی پسند رو ٹھکرا دیتا ہے اس وقت اللہ قریب ہی ہو جائی قوم دا نقشہ صفحہ ہستی دو مٹا دے بار بار اللہ نے محمد مصطفیٰ نو کیوں آکھیا افلم یسیروا فی الارض میرا سونا محمد پاک انہاں نو آپ تھوڑا جیا زمین تے ٹر پھر کے ویکھ لو جیویں انہاں ساڈے پیغمبراں نو ناپسند کیتا ہے تے اساں تباہ ہو برباد کر دیتا ہے انہیں انہاں مکے والے نو آ کے تسیں انہیں کیتا تا اساں تہاڈو وی انہیں بٹھا دے کوئی دور دی بات نہیں کہ صرف مکے والے واسطے نہیں یہ ڈلوال والے بھی خدا دے قرآن نا پسند کیتا تو انہاں دا حشر بھی اونجے ہی ہو اللہ تعالی ہر مسلمان نے محفوظ فرمائے اللہ دے پاک پیغمبر نے جدا اپنے باپ نو ایو مسئلہ بیان فرمایا اگو باپا کہنے لگا پترا میرا پہلا مشورہ تئی ہوئی جو انہاں مسئلیاں نو چھیڑ جتھے کوئی دنیا لگی پئی ہے لگی ران دے اگو پیغمبر دے ابا میں اس وجہ تو تا نہیں آیا کہ جتھے لگے پین لگے راوین والا میرے آن دا فائدہ مینو پیغمبر بنا کے خدا دا بھیجن دا مقصد بھی پورا نہیں ہوندا میں تے آیا بھی اس وجہ تو آن تاکہ دنیا دے کولا نو چھڑا کے اللہ دے بولا تے لا دے وان اللہ دے حکم تے لا دے وان اللہ دی مرضی دے مطابق بندیا نو لا دے وان تے اللہ دی مرضی کیا ہے او اے اعلان پیا کرے دا لے متا چٹی داری والے نو ویندا ہے جے ویندا ہے
ਕਿਤੇ ਵਹਿਦਾ ਦਲੀਆ ਕਰੇਂਦਾ ਹੈ ਹਰ ਪਰਦੇ ਜੋ ਸੁਣ ਤੇ ਜਾਣ ਤੇ ਵੇਖਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਲਿਹਾਜ਼ਾ ਪੁੱਤਰਾ ਜੇ ਇਹ ਮਸਲੇ ਬਿਆਨ ਕਰਨੇ ਨੂੰ ਤਾਂ ਨਿਕਲ ਵੱਜ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਨੇ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਅੱਲਾ ਦੀ ਪਸੰਦ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰੀਏ ਤਾਂ ਵੱਲ ਦੁੱਖਾਂ ਦੇ ਝੱਕੜ ਜ਼ਰੂਰ ਖੁੱਲਦੇ ਮੁਸੀਬਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਮਗਰ ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿਹੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ ਉਹ ਸਿਰਫ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਉਂਦੀ ਹੈ ਤਾਂ ਕਿ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਅੰਦਰੋਂ ਬਾਹਰੋਂ ਪਾ ਸਾਫ ਤੇ ਸੁਥਰਾ ਕਰ ਦੇਣਾ ਸੋਨਾ ਸੋਨਾ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ ਇੰਨੇ ਨਾ ਮਗਰ ਵੱਤ ਵੀ ਉਸਨੂੰ ਤੇਜ਼ਾਬ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂ ਉਸਨੂੰ ਸਾਫ ਕਰਨ ਦੀ ਖਾਤਰ ਕਈ ਭੱਠੀਆਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰ ਕੇ ਆਉਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ ਜਿਲੇ ਬਾਹਰ ਨਿਕਲਦਾ ਹੈ ਵੱਲ ਉਹਦਾ ਚਮਕਾਰ ਵੀ ਦੁਨੀਆ ਵੇਖਦੀ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ ਕਈਆਂ ਮਸ਼ੀਨਾਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰ ਕੇ ਆਉਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡੀ ਪਸੰਦ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ ਨਾ ਸੋਨਾ ਤਾਂ ਉਹ ਉਸੇ ਦੇ ਨਹੀਂ ਬਣ ਗਿਆ ਮਗਰ ਮਸ਼ੀਨ ਹੈ ਜੋ ਮੁਸੀਬਤਾਂ ਤਕਲੀਫਾਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਦੀ ਮਸ਼ੀਨ ਹੈ ਜੋ ਤਾਂ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਆਏ ਜੋ ਤਾਂ ਕਿ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਤਾਂ ਨਿਖੜ ਕੇ ਚਮਕਦਾ ਹੋਇਆ ਆਵੇ ਉਹਦੇ ਵਜੂਦ ਨਾਲ ਕੋਈ ਦਾਗ ਤੇ ਧੱਬਾ ਨਾ ਲੱਗਦਾ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਧੋਣ ਦੀ ਖਾਤਰ ਮਸਾਇਬ ਉਹ ਆਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਕਰ ਮੇਰੇ ਸਮਝਾਉਣ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਤੁਹਾਡੀ ਸਾਡੀ ਵੀ ਇਸਲਾਹ ਇਸ ਬਾਤ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਵਜੂਦ ਵਾਲੀ ਪਸੰਦ ਨੂੰ ਹੀ ਪਸੰਦ ਕਰੀਏ ਔਰ ਪੈਗੰਬਰ ਦੇ ਵਜੂਦ ਤੇ ਆਉਣ ਵਾਲੇ ਮਨਸਬੇ ਹਿਦਾਇਤ ਤੇ ਰਸਾਲਤ ਨੂੰ ਵੀ ਪਸੰਦ ਕਰੀਏ ਤਾਂ ਹੀ ਖੁਦਾ ਦੀ ਲਾਨਤ ਕੋਲੋਂ ਬੰਦਾ ਬਚ ਸਕਦਾ ਹੈ ਹੁਣ ਇਹ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਦਸਾਇਆ ਹੈ ਇਹ ਕਹਿੰਦੀ ਪਸੰਦ ਹੈ ਬੋਲੋ ਤੋ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਮੁਰਦੇ ਸੁਣਦੇ ਛੁੜਦੇ ਬੋਲੋ ਇਹ ਕਹਿੰਦੀ ਪਸੰਦ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਆਖਰ ਸੁਣਦੇ ਕਿ ਮੁੱਲ ਦੀ ਪਸੰਦ ਹੈ ਮੁੱਲ ਦੀ ਪਸੰਦ ਨਾਲ ਕਾਮਯਾਬੀ ਨਹੀਂ ਬਲਕਿ ਕਹਿੰਦੀ ਪਸੰਦ ਨਾਲ ਕਾਮਯਾਬੀ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀ ਪਸੰਦ ਤਾਂ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਤਾਂ ਸੁੱਤੇ ਹੀ ਪਏ ਹੋਵੇ ਜੀ ਯਾਰ ਕੋਈ ਦੇਰ ਬੈਠੇ ਨਾ ਸੋਵੇ ਇਹ ਜਿਹੜੇ ਲੈਣ ਨਾਲ ਬੈਠੇ ਹੋ ਕਿਹਨਾਂ ਹੀ ਚੋਰੀ ਕਰਕੇ ਤਾਂ ਨਹੀਂ ਆਏ ਬੈਠੇ ਤੁਸੀਂ ਨੇੜੇ ਨੇੜੇ ਹੋ ਤੁਸੀਂ ਡਰ ਗਏ ਮਤਲਬ ਜਿਹਦੇ ਮੌਲਵੀ ਉੱਠੀ ਕਿ ਸਾਡੇ ਗਾਟੇ ਨਾ ਫਿੱਟ ਹੋ ਜਾਂਦੇ ਬਹਰਹਾਲ ਜਾਗਦੇ ਰਹੋ ਜਾਂ ਸੁੱਤੇ ਰਹੋ ਅੱਜ ਮੈਂ ਸੌਖੀ ਤੁਹਾਡੀ ਜਲਦੀ ਜਾਨ ਛੱਡਣੀ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮਸਲਾ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੀ ਪਸੰਦ ਦਾ ਸੁਣਾਇਆ ਇੱਦੇ ਇਹ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਮਸਲਾ ਖਲਾ ਬਿਆਨ ਕਰੇ ਅੱਲਾਹ ਯਸਮਾ ਹੋ ਵਲਾ ਯੋਸੇ ਇਸੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਮਿਲਤ ਦੀ ਇਤਬਾ ਦਾ ਹੁਕਮ ਅੱਲਾਹ ਨੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ ਓ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਬਾਬੇ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਮਿਲਤ ਦੀ ਇਤਬਾ ਕਰਦੇ ਹੋਇਆ ਉਸ ਵੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਆਣ ਕੇ ਮਸਲਾ ਇਹੋ ਸੁਣਾਇਆ ਹੈ ਫਰਮਾਇਆ ਸੁਣਦੇ ਕਹਿੰਦੀ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਉਹ ਯਾਰ ਜੇ ਮੈਂ ਮੋਹ
छोड़ दिता है
اگو مولوی صاحب ہو رہی آپ کے نام وظیفہ تو انجھے پڑھ کے اوکا ہندر آسے آر روپیہ پانچ سو لئی آپ سکھ دے خوشی دا چٹھا سا تو لکھ کے دے دے گاٹے جب پاو پاش ہوتے صدے خیر ہی خیر مسلمانوں اللہ پاک ہر انسان نو زی شعور بنایا زی عقل بنایا ہر ایک رو اللہ کریم نے فہم و بصیرت سمجھ عطا فرمائی میں نے یہ دسو کہ اگر ان تعویذات نال اگر کوئی کام بندا پر میں یہ سمجھے نا جو ایڈے مشکلات لمحات وچ ابراہیم علیہ السلام کہیں نہ کہیں طریقے نال کوئی تعویذ لکھ کے تے پیو تے گٹ وچ ضرور پاوے جڑا پیو تھپا مار کے گھروں کٹی کھا ہے او دے واسطے ابراہیم علیہ السلام کو تعویذ لکھ کے اونوں سیدھا نہ کر لے او ضرورت آئی نہیں صحیح تے کوئی نہ ابراہیم علیہ السلام نو اپنے باپ نو ہدایت تے لے آون دی انہاں دے اندر تڑپ ہائی کہ کوئی نہیں ہے تو پھر پیغمبر نے یہ کام نہیں کیتا کیوں نہیں کیتا اس وجہ تو نہیں کیتا کہ یہ کام پیغمبر دی ملت دا حصہ نہیں ہے پیغمبر دی ملت دا حصہ اتنے چکے بننی پئی آئی پیغمبر ابراہیم دی ملت محمد دی سنت اللہ نے ثابت کر دیتا ہے تعویذ نہ پیغمبر دی ملت کے ثابت ہے نہ پیغمبر دی سنت کے ثابت ہے ماشاءاللہ تے جڑا لکھدا ہے وہ پیغمبر دی ملت دا وی دشمن تے پیغمبر دی سنت انہاں دوواں دا دشمن کدی مسلمان ہو سکدا ہے بولو نہیں پیغمبر چونکہ اللہ دی پسند ہے اللہ دی پسند نو پسند کرن والا مسلمان ہوتا ہے دشمنی کرن والا مسلمان نہیں خیر بہرحال ابراہیم علیہ الصلوۃ والسلام او مثال مشہور ہے ٹی وی تلے ابراہیم علیہ الصلوۃ والسلام نے تو اپنا گھر چھوڑ دیتا ہے اللہ نے یہ سارا واقعہ قرآن مقدس کے اندر بیان تائیں فرمایا ہے تاکہ محمد کی امت نو سبق مل جائے میرے محمد رسول اللہ نو پسند کرنے والے لوگاں نو پتہ لگ جائے کہ بندہ بندہ تاں بندا ہے جدوں پیغمبر دی پسند نو پسند کر لے تے پیغمبر دی پسند کدوں آندی بولو اللہ کریم فرمائے تے اساں پسند کر کے کہہ کیتا ہے ان تیرے دل تے قرآن اتارن والا کون ہے بل جی میں
اساں کوں دی حفاظت کرنی ہے انج تیری حفاظت دا وی ذمہ وار کون ہے بولو شاباش اللہ کریم فرمیندا ہے اپنے قران نو ہی اساں پسند کیتا تے حفاظت وی اساں کرنی ہے تے محمد مصطفی صاحب قران نو ہی اساں پسند کیتا تے حفاظت وی اساں کرنی ہے تو سب دوہاں دی حفاظت دا ذمہ وار کون ہے تا اللہ کریم فرمیندا ہے جدا میرا سونا محمد رسول اللہ ساڈی پسند قران نو پڑھن لگا ہے اساں اپنے پیغمبر نو پہلے سمجھا دیتا ہے میرا محمد رسول اللہ جدا تو سدا قران پڑھ کے سناونا ہے انہاں لوکاں نے پہلے تا محمد مصطفی دا مقابلہ کرنا ہے لوکاں نے تا محمد کریم نو ساحر کائن شاعر پاگل مجنون دیوانہ آکھنا ہے تیرے اُتے قسموں قسم دے اعتراضات کرنے مگر گھبراوے نہیں میرا محمد رسول اللہ تو سڈا کم چلائی آ اسا تیری حفاظت ذمہ وار ہے کوئی تیری شکایت کرے تا پیو سی اسا تیری صفائیاں دا اعلان کر دیونا ہے کوئی تیرے اُتے بکواس پیا کرے تا ہونا ہے اسا قرآن نازل کر کے تیری عزت دے تلے بلند کر دیونے ہیں انہاں نال مقابلہ تو لاونا ہے مگر ساڈا اے وعدہ ہے میرا محمد رسول اللہ ساڈی پسند دے مطابق جیڑا چلن والا ہوئے اسا اونوں دنیا نوں تے کدی نیواں ہون نہیں دیندے تاں تے اک موقع اُتے اللہ دے پاک پیغمبر دو پہاڑیاں دی گھاٹی تے دامن دے اندر ون کے کھلوتے ہیں اللہ دا پاک پیغمبر روندا کھلوتا ہے رو کے اوناں پہاڑاں نوں آکھن لگا تسی گواہ ہو جاؤ میں تواڈے تک وی اللہ دا قرآن پہنچا چھوڑے تاکہ دن قیامت دے پہاڑ وی گواہیاں دے مینوں آکی اللہ تیرے محمد سونے نے قرآن پہنچاون دا حق ادا کر دیتا ہے مکے دی قوم نے اللہ دے پاک پیغمبر نوں ستایا ہے پیغمبر رومن کھلو گیا ہے اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر غم آیا ہے دکھ بڑا ہے صدمہ بڑا ہے کہ میں اس اپنی قوم کولوں لا میں قوم کو چلی سوت تیجے تے ساتے تے ختم تے کل خانیاں کوئی شے نہیں منگی میں انہاں دے کولوں نہ کدی بکرا منگیا کالے رنگ دا نہ کالے رنگ دا ککڑ یا چٹے رنگ دی ککڑ منگی ہے لا پسند نو پہنچائیدا میں انہاں نو اللہ دی پسند پہنچائیدا اے شیطان دی پسند نو ہاں نال لے دین پیغمبر دے دل وچ وڈا صدمہ آیا سودے پئے انج سمجھو جو میں ہن تقریر شروع کریندا اللہ دا پیغمبر وڈا پریشان ہویا اللہ دے پاک پیغمبر دی اللہ نے آواز بھی اتنی سونی بنائی آئی جی محمد پاک خود بے مثال ہے انج پیغمبر دی آواز بھی بے مثال
مثال اتنی بے مثال ہے کہ اللہ خود اپنے پیغمبر کو آتا ہے میرا سونا محمد پاک تیرے نو لوکاں نو قران سنایا کر تے ادھی راتی اٹھی کے تے میں اللہ نو قران سنایا سورۃ مزمل وچ اللہ ایو نہیں فرمایا اللہ فرمایا یا ایوہ المزمل قم اللیل میرا محمد سونا ادھ رات دا ٹائم ہوئے دنیا سوتی پئی ہوئے ایک تو جاگدا ہوئے تے ایک میں جاگدا ہوں تلے تو جاگدا ہوئے اوتے میں جاگدا ہوا اچھا اللہ وال کیا کراں اللہ فرمایا رتل القران ترتیلا جم جم کے قران مینوں تے سنایا کر تیرے اندر دے امر اللہ خود مٹا چھڑے سبحان اللہ تو اندازہ لگاؤ کہ سونا محمد کیڑا سونا قران پڑھدا ہونا ہے کہ جیڑی آواز تے اللہ آپ عاشق ہوئے اللہ دے پاک پیغمبر پھر بھی اتھے تلاوت کرنی شروع کر دیتی ہے واسا میرا لاما یقولو نو حجرو محجرا جمیلا وذرنی والمکذبین اولی النعمت ومہلهم قلیلا ان لدینا انکالا وجہیما ¡Gracias!
اپنی داوے اوتھے بولن دی اجازت بولو ہن جتھے قران پہ پڑھے گا وے اوتھے جن نہیں بولیں دے قران جتھے پڑھے گا پہ ہوے اوتھے بولن دی اجازت زبان کو حرکت دیون دی اجازت ہے اے سورۃ فاتحہ قران ہے قرآن منے دے اے جو امام کھلا پڑھ دا ہوندا کہ جو اے اپنی ماں دی تے اتنا بڑی لائی کھلا ہوندا جنہاں نو لعلكم ترعون استماع تعوفي جدا زبان سكون جوفي متحرك نعوفي جب کر کے بندہ قرآن سنتا جائے اللہ کی رابطہ وصلیا شروع ہو خیر بارا یہ تو ویسے ہوئے ایک مسئلہ آ گیا یعنی یہ مسئلہ جن نہیں بولو جن نہیں مغلے مگر ساڈے پاکستان دے جن منے دے اپنے حجرے چو جدا بہر نکلیا ہے مینوں اللہ
قسم ہے میری یکدم سونے پیغمبر دے متھے مقدس تے نظر پئی ہے جدوں محمد کریم دے متھے تے نظر پئی ہے نظر پاون دا مینوں اے محسوس ہویا ہے یا لوح مسلم سبا ہے تو جل متوقع دی محمد کریم دے متھے جو ایہو جے چمکار مینوں نظر آن این معلوم ہوندا وا محمد کریم دے متھے دے چمکار نال اللہ پورے مدینے نو منور کر چھوڑیا وہ متھے والا محمد رسول اللہ ہے حتا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائے نے ایک دن اللہ دے پاک پیغمبر انجے بیٹھے اسے سارے رل مل کے سونے محمد رسول اللہ ساڈے درمیان تشریف فرمان ایک جٹ جیا بندہ دیہات دا بندہ بدو قسم دا بندہ آیا ہے آون نال وعدہ یار اے نا نبی نبی تو ڈکی دے گیا ہے جڑے باہر دے جٹ ہوندے نا ہوندے بڑے استاد ہیں جڑے پڑھے لکھے ہوندے بعد نو استاد جی مولوی صاحب امام صاحب جڑا جٹ ہوندا نا او مولوی انجے نہیں آتے ابو سونا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم قربان جائیے جیوے دا کوئی بندہ آوے آنا سونا محمد پاک اونج دا ہوتے مزاج نال رل مل گئے کوئی آن کے آکے رو نبی کتے سونا محمد متھے تے وٹ نہیں پینا حالانکہ سونا نبی اس کا مقام کتنا اعلی مگر پھر بھی رحیم و کریم محمد رسول اللہ انہاں دے اس انداز نو سن کے خوش ہو پاندے ہن انہاں دے اوتے ناراض او جٹ وی آن کے آتا ہے اے نا نبی اک تہاڈا نبی کدے گیا ہے ایک صاحب ہی پڑھ کے لے آیا آیا جدا اللہ دے پاک پیغمبر اوتے انداز گفتگو نو سن کے سونے محمد مسکرا پے اتنا مسکرائے کہ اے سائڈ ہے تو ہر بندے دے چجیلے دل ہوندے اے سائڈ تے نا انہاں نوں نواجز آکھیا جاندا ہے اتنے کھل کے محمد مصطفی مسکرائے کہ سونے محمد پاک دے سائڈ والے چنجاں والے دند مبارک ہوئے نظر آ گئے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائے دے جدا سونا محمد مسکرایا یا تلا لو نور ہو علل جو دور رات دی تاریکی دے اندر محمد مصطفی دے دنداں دیاں کرناں پیاں ہویاں سانو دیواراں تے نظر آیا دے رات دی تاریکی دے اندر محمد مصطفی دے دنداں مبارکاں دیاں شوائیں تے کرناں سانو دیواراں دے اُتے پوندیاں نظر آئیاں نے ایڈی اونچی عزت تے عظمت تے حسن و جمال والا پیغمبر جدا ول قرآن کھلا پڑھدا ہے جنہاں نے ویکھیا محمد دے متھے ول ویکھن نال وہ بھی قرآن دے سنن نال وہ بھی آکھن تو مجبور ہو گئے اللہ دے پاک پیغمبر نوں تاں پتہ کوئی نہ آئی اللہ کریم جدا میرا سونا محمد رسول اللہ اس پہاڑی دی گھاٹی تو واپس بھل گیا ہے اللہ کریم نے فرمایا میرا سونا محمد تو تاں تلاوت کھلا کرے نہ آئے دویاں دا تاں تینوں پتہ کوئی نہ آئی آ تینوں اسا دسی کیڑی کیڑی دنیا آئی ہے تے تیرا قرآن سن کے ہدایت نال مالا مال ہو گئے نے اللہ کریم نے فرمایا کولو لیا تو خود اپنی زبان حال نال آن مینو تا جنہ دے آمن دا پتا کوئی نہ آئی اوہ یہی لیا وہی کر کے میں محمد نو دا سامن والا کہوں تاکہ دنیا نو پتا لگ جائے مطا کال نو کوئی اندر باہر دا کالا یا ساوا یا رتا یا پیلا اتنا آنکھیں لگ جائے یا عالم ما کانا و ما یکون جو کچھ تھا یا جو کچھ ہوگا محمد سب کچھ جانتا ہے نہیں نہیں میرا پیغمبر جن چونکہ کسے نو نظر نہیں آتے تے جڑی چیز نظر نہ آمن والی ہوے مت کل نو لوگ نہ کہ لگ جاویں محمد عالم
غائب ہے تاں پتہ لگ گیا جنہاں دے آمن دا نہیں نہیں میرا پیغمبر اے ساڈا اصول ہے لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ سمجھا چھوڑیا ہے میرا محمد بھی رحمت ہے میرا قرآن بھی رحمت
خاطروں پسند کر لائے اوتے اوتے بھی کیا ہو دیا اذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه پسند کر لیتا ہے او دے تے اثر رحمت کرنا پسند کر دے نے ہے معلوم ہویا مومن تے ہر ویلے اللہ دی رحمت ہوندی ہے شیطان دی لعنت لعنت ہے لہذا اللہ نے ثابت کر دیتا ہے جے تے رحمت آ گئی ہے او دے نیڑے وی میں اللہ لعنت لگا دیندا نہیں آ کیونکہ اس دی حفاظت ذمہ وار کون ہے إنما سلطانه على الذين يبدلونه اللہ کریم فرمائندا ہے شیطان دا اثر انہاں لوکاں دے اوتے ہوندا ہے یشرکون جڑے شرک والے لعنت جو پھتے ہوئے ہوندے ہیں جنہاں نوں تے اللہ دی لعنت ہوندی ہے شیطان دا تسلط شیطان دا غلبہ رہندا ہے تاں مشرک بندے تے رہندا ہے کیونکہ مشرک پیغمبر نوں وی نہیں پسند کریندا مشرک پیغمبر دے قران نوں وی نہیں پسند کریندا مشرک پیغمبر دی منصب دے سعادت نوں وی پسند نہیں کریندا مشرک پیغمبر دی صورت نوں وی پسند نہیں کریندا مشرک پیغمبر دی سیرت نوں وی پسند نہیں کریندا مشرک پیغمبر دی کتاب نوں وی پسند نہیں کریندا لہذا شیطان دا غلبہ قیدے اُتے رہندا ہے بولو نا قیدے اُتے رہندا ہے شیطان دا غلبہ مشرک تے ہوندا ہے رحمت الہی دا غلبہ مومن تے ہوندا ہے مومن تے رحمت تے مشرک تے لعنت ہے لہذا میرا اے عقیدہ ہے کتھے اللہ دے پاک پیغمبر دی سنت والی رحمت ہوئے کتھے اللہ دے قرآن والی رحمت ہوئے یو جے مومن دی جتی اُتے وی شیطان غلبہ کر سکدا بولو نا یو جے مسلمان دی جتی اُتے وی شیطان غلبہ نہیں کر سکدا تے میں مومن کیا حیثیت رکھدا محمد دے مقام دے مقابلے دے اندر میرے محمد دی تا تھوک وچ وی رحمت ہے میرے پیغمبر دی تا ہر ادا ہے رحمت ہے میرے پیغمبر دی صورت تے سیرت وچ رحمت ہے میرے پیغمبر دے کھانے تے پینے اندر رحمت میرے پیغمبر دے اٹھنے تے بانے دے اندر رحمت میرے پیغمبر دے چلنے تے پھرنے دے اندر رحمت میرے پیغمبر دی حذاقت نزاقت جسامت وچ رحمت میرے پیغمبر دے اسم تے نظم تے رسم دے اندر رحمت میرے پیغمبر دے عدالت تے فاضلت تے غسلت تے غسلت وچ رحمت میرے پیغمبر دے ستر تے فقر تے فکر تے شکر وچ رحمت میرے پیغمبر دے تکمل تجمل تنفر تخشو تخزو تحسن تنفر تبکر تکلم تنزو دے اندر رحمت میرے پیغمبر دے کھانے تے پینے دے اندر رحمت میرے پیغمبر دے یمین و شمال دے اندر رحمت میرے پیغمبر دے فاتک تے ردک دے اندر رحمت میرے پیغمبر دے شفق تے نطق وچ رحمت میرے پیغمبر دے عینین وچ رحمت میرے پیغمبر دے یدین وچ رحمت میرے پیغمبر دے عضوین وچ رحمت میرے پیغمبر دے رجلین وچ رحمت میرے پیغمبر دے مرفقین وچ رحمت میرے پیغمبر دے حسن وچ رحمت میرے پیغمبر دے حسن وچ رحمت میرے پیغمبر دی کتاب وچ رحمت میرے پیغمبر دے خطاب وچ رحمت میرے پیغمبر دی لسان و زبان و بیان و قرآن وچ رحمت میرے پیغمبر دی ایک ایک حرکت وچ رحمت ہے اللہ کریم فرمائیدا ہے میرا تا محمد سراپا مجسمہ رحمت بن کے آیا ہے او دی تا تھوک دے اُتے وی شیطان غالب نہیں آ سکدا تے کیڑا ول وی آکھے شیطان غالب آ گیا ہے شیطان دے غلبے دی وجہ تو پیغمبر تے داڑی والے مبارک وال کھانے شروع ہو گئے نے او دے اُتے جادو دا اثر ہو گیا ہے پیغمبر دے وال گر گئے نے پیغمبر نسیان والی مرن دے اندر مبتلا ہو گیا ہے جادو دی وجہ تو محمد کریم پورا سال مرد بھی قوت تو ہی محروم ہو گئے یوں جے اللہ کرنا لے خود لانتی تا ہو سکتے ہیں مگر مجسمہ رحمت نیڑے کدی لانت آ سکتی
ਹਜ਼ੂਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਸਾਰਾ ਖਜ਼ਾਨਾ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਉਹਦੀ ਮਿਹਨਤ ਤੇ ਸੀਰਤ ਵਾਲੀ ਰਹਿਮਤ ਜਦਾ ਆ ਗਈ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਰਹਿਮਤ ਜਦਾ ਆ ਗਈ ਇੰਨੇ ਸਮਝੋ ਕਿ ਉਸਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਪਸੰਦ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰ ਲਿਆ ਹੈ ਤੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਪਸੰਦ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ ਉਦੋਂ ਤੇ ਹਰ ਵੇਲੇ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤਾਂ ਵਸਦੀਆਂ ਰਹਿਣਗੀਆਂ ਪਰ ਉਹ ਆਪਣੀ ਜਾਨ ਤੋਂ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਤੋਂ ਛੋੜ ਦਿੰਦਾ ਹੈ ਮਗਰ ਅੱਲਾਹ ਦੀ ਪਸੰਦ ਨੂੰ ਛੋੜਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਵੱਲ ਵੀ ਜੇਕਰ ਰੇਤ ਦੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਖਲੋਤਾ ਹੈ ਖੁੱਟੀ ਉਸਨੂੰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨੇ ਲਾਈ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦਾ ਦੋਤਰਾ ਹੈ ਨਾਮ ਹੁਸੈਨ ਹੈ ਪਰ ਅੱਤਾ ਦੇ ਰਿਵਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ ਅਸ਼ਬਾਹ ਬੇਵਜਹ ਨਬੀ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شکل جڑی گئی محمد مصطفی نال رلدی ملدی آئی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو حضرت حسین نال بڑا پیارا ایک دے انہاں نو پیاس بڑی لگی ہے معصوم بچے ہیں پیاس دی وجہ تو رو دے کھلوتے ہیں اللہ دے پاک پیغمبر نے آ کے تھی فاطمہ کولوں پوچھے ہوئے ماں سامنے والے کی کرے دے بیٹھے پچھلے اور میں غلط بخشی اللہ ویسے صحیح گل ہے جی بندہ قرآن والے پاس روک کر دل کرے بندہ جی قرآن پڑھتا ہی پڑھ رہا ہے خطرہ ہوتا ہے تو کہ میں ہاتھی نوڑ کے ڈر رہا ہوں تو سب کنڈ دے کے گھر سوتے پائے حضرت حسین رضی اللہ تعالی عنہ سونے محمد رسول اللہ نے ویکھیا کہ روندے پئے اپنی تھی فاطمہ تو زورا کول پچھیا ہے ایک
اونج تا بچ گیا مگر سر والی کھوپڑی ہڈی والی اوتو اڈ گئی دماغ تے بھیجا اس صحابی دا ننگا ہو گیا ہن بیچارہ این کر کے بیٹھا ہے نہ لیٹ سکدا ہے نہ اج اوتا ویکھ سکدا ہے این کر کے کٹھا ہو کے بیٹھا ہے بیچارہ بول وی نہیں پیا سکدا اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے اللہ دے پاک پیغمبر دی عادت مبارک ہے ایک واری اپنے سارے علماء نو رج کے محمد کریم ویتا ہے اللہ دا پاک پیغمبر نے جدا ویکھیا ہے ایک صحابی جڑا ہے جو سر تلے نیواں کر کے تے تلے ڈھا کے بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر نے دوے صحابی کول پوچھیا یار اے دے نال معاف لبھی اے کی بڑے ہے یار اینو کیوں سر ڈھائی پیا ہے صحابی آن کے دسے تے یا رسول اللہ فلانی جنگ دے اندر کافر دی تلوار لگی ہے تے دی کھوپڑی او توڑ گئی ہے دماغ اے دوں تو خالی ہوئے پیا ہے صحابی کہہ لگا یا رسول اللہ اجازت ہوے تے میں اس مریض نو چا کے تواڈے کولو کہنا مگر قربان جاویں میرا خاندان محمد دی تھوک مبارک دو اللہ دا پاک پیغمبر فرمایندا نہیں نہیں او یار اگے دکھی تے مریض اے او نوں اتے نہ لے آ میں محمد خود چل کے جانا ابراہیم علیہ الصلوۃ والسلام خان
ਕਰਦੇ ਆ ਕਿ ਜੇ ਮੇਰੇ ਉੱਤੇ
میری یاد تانوں ستانے لگ جائے تا نماز تے قران نو نہ پے چھڑیا ہے نماز پڑھدے رہ بنیا ہے قران دی تلاوت کرتے رہ بنیا ہے ساڈے نانے محمد نے بھی یوں فرمایا ہے اللہ دے پاک پیغمبر نے بھی یوں فرمایا كتاب الله وسنة رسول الله الله كريم دے پاک پیغمبر نے فرمایا کہ میں تواڈے وچ دو چیزاں چھوڑ کے جا رہا ایک قرآن چھوڑ کے جا رہا دوجا میں محمد اپنی سنت چھوڑ کے جا رہا اس وجہ تو حسین نو جدا اے اللہ دی پسند گھٹی پیاون والی ہوے زبان چ سوون والی معلوم ہویا محمد سونے اپنی مرضی نال زبان نہیں چسوائی اے چسوان والا کون معلوم ہوتا ہے اللہ ہی چاہتا ہے کہ محمد کریم دا لعاب حسن تے حسین تے پیڑ تے چلا جائے تاکہ دنیا نو پتہ لگ جائے دنیا دا ہر قلت تبدیل ہو سکتا ہے مگر میرے محمد خانوادہ نبوت کدی تبدیل نہیں ہو سکتے کدی اپنے دین نو نہیں چھوڑ سکتے کدی اللہ دی پسند قرآن نو نہیں چھوڑ سکتے اللہ کریم نے تائیں نصرا دیتا ہے نماز دے سجدے دی حالت دے اندر جویں اسماعیل سجدے چ سر ٹکاون نو تیار آ ایویں حسین وی سجدے دے اندر تیار نہیں بلکہ کٹوا کے وکھا چھوڑیا ہے تاکہ دنیا نو پتہ لگ جائے اللہ دی پسند نو پسند کرن دی لذت دی آدی ہے اپنی جان تے دے سکدا ہے مگر اللہ دی پسند نو کدی چھوڑ سکدا کوئی نہیں آئے تے جڑا ایجدا اللہ دی پسند نو جفا مرن والا ہوئے او دی موت پیچھے آدی ہے تے اسا او دے واسطے اعلان کے کرے دے ہے کی لدخل الجنہ جنت دروازے اسا پہلے کھول چھوڑے دے ہے اللہ شاہ ہر مسلمان نو جنت نصیب فرمائے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا